یا رب مدینے پاک میں جانا نصیب ہو، یا رب مدینے پاک میں جانا نصیب ہو، جانا نصیب ہو تو نانا نصیب ہو، یا رب مدینے پاک میں جانا نصیب ہو، جانا نصیب ہو تو نانا نصیب ہو، یا رب مدینے پاک میں جانا نصیب ہو۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ کملی والے محمد تو صدقے میں جان، کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے، کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے، میری بخشش وسیلہ محمد دانا، میری بخشش وسیلہ محمد دانا، جنہیں آ کے غریباں دیواں پھڑ لے، او دیوا جو کوئی دنیا تے پیارا نہیں، او دیوا جو کوئی دنیا تے پیارا نہیں، او دے ورگا کوئی جگ تے سہارا نہیں، جیندے ہوندے محمد نہ ہوندا جہاں، جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں، جے نہ ہوندے محمد نہ ہوندا جہاں، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لئی، لے عبدو سینے کمال ہویا، لے عبدو سینے کمال ہویا، کوئی حبشی تو حضرت بلال ہویا، آئے در تے سوالی نو کیتی نینا، آئے در تے سوالی نو کیتی نینا، جنہیں آ کے غریباں دی باں پڑ لے، نال انگلی اشارے تے چن توڑیا، نال انگلی اشارے تے چن توڑیا، گیا سورج اگن ول پیچھا موڑیا، کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دی باں پھڑ لئی، کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریب